اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا
إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم الخبيثات للخبيثون ناپاک مرداں واسطے ناپاک عورتاں اور ناپاک عورتاں واسطے ناپاک مرد والطیبات للطیبین والطیبون للطیبات پاک عورتاں واسطے پاک مرد پاک مرداں واسطے پاک عورتاں اولئک مبرؤون مما یقولون اے لوگ بری نے انہاں گلاں تو جو منافق آخدے نے لہم مغفرۃ ورزق کریم انہاں واسطے بخشش اور عزت والا رزق ہے اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھی برادران اسلام میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت با ترجمہ تساں احباب دے پیش خدمت کی تھی ہے
اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 18واں سپارہ سورت دا نام سورت النور۔ قرآن پاک دی اس آیت اندر اللہ رحیم و کریم نے ان عورتاں دا اور ان مرداں دا ذکر کیتا ہے کہ جڑے دنیا وچ بھی ناپاک نے اور آخرت نو سزا دے حقدار نے، اور ان مرداں عورتاں دا بھی ذکر کیتا ہے جڑے دنیا وچ بھی پاک نے آخرت وچ بھی پاک نے، جنت دے حقدار۔ معاشرے دے اندر عورت نو جو مقام اور شان ملدا ہے، تسی دیکھ دیو کہ کچھ معاشرے وچ عورتاں ایسیاں نے کہ جنہاں اپنے آپ نو ایک نمائش دا ذریعہ بنا دیتا ہے۔ عورت دی تصویر کدی تانوں کسی برانڈ تے نظر آئے گی، کدی صابن دیاں گاچیاں اتے، کدی کریم دیاں ڈبیاں اتے، کدی روڑاں اتے لگے پوسٹراں اتے، کدی اخبارات اتے، کدی رسالیاں اتے۔ تے کئی عورتاں ایسیاں نے کہ جنہاں نو شاید آسمان نے بھی نہیں دیکھیا ہوئے گا، گھروں نکل دیاں نے حیا نال با پردہ ہو کے شان والی غیرت والی چال اور زندگی گزار دیاں نے، اور ایسی با حیا چال کہ جنہاں نو اللہ پاک قرآن بنا دیندے نے۔ تو میرے بھائی، معاشرے دے اندر عورت نو اپنا آئیڈیل، اپنا اسوہ حسنہ، اپنی زندگی دا مستقبل اگر کسی نو بنانا چاہیے او ازواج النبی نے، امہات المومنین نے، اور میرے پیغمبر دیاں بنات اور بیٹیاں نے، میرے پیغمبر دے گھر والے اہل بیت نے، جنہاں دی زندگی قیامت تک دیاں عورتاں واسطے ایک بہترین زندگی گزارن دا اصول، ضوابط، قواعد اے دے اندر موجود نے۔ تو حضرات، تمام ازواج النبی دا ذکر میں آج نہیں کرنا چاہتا، بنات النبی دا ذکر نہیں، بلکہ نبی رحمت، نبی محترم، رحمت عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی ایک زوجہ محترمہ جنہ دا ذکر خیر میں بڑا ہی ضروری اور لازم سمجھنا۔ ان ایام اندر اس امہات المومنین وچوں اس ماں اتے زیادہ تان کیتا جاندا ہے، زیادہ تبرہ کیتا جاندا ہے، زیادہ تشنیع اور سب و شتم دا نشانہ بنایا جاندا ہے۔ میں اج اس ماں دا ذکر تفصیلاً تے نہیں کر سکدا، لیکن مختصر انشاءاللہ الرحمن اس ماں دا ذکر خیر کرنا چاہنا۔ اس ماں دا نام سیدہ کائنات، مخدومہ کائنات، مفسرہ قرآن، حافظ قرآن، محدثہ، مفسرہ، مدبرہ، عندلیبہ، غردلیبہ، میرے پیغمبر علیہ السلام دی محبوبہ سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، انہ دا ذکر خیر کرنا چاہنا۔ حضرات، نبی رحمت علیہ السلام نے جنیاں بھی شادیاں کیتیاں نے، اپنیاں یا اپنیاں بیٹیاں دیاں، اللہ دے رسول نے ایک نکاح بھی اپنی مرضی نال نہیں کیتا، بلکہ آسمان تو جبریل وحی لے کے آندے، آ کے دس دے، تے پھر میرے پیغمبر علیہ السلام
ਉਹਨੂੰ ਆਪਣੀ ਜ਼ੌਜੀਅਤ ਵਿੱਚ ਲੈਂਦੇ ਜਾਂ ਉਸ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦਾ ਨਿਕਾਹ ਕਿਤੇ ਕਰਦੇ। تو حضرات صحیح مسلم اندر حدیث ہے، صحیح البخاری اندر کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کہ حضرت عائشہ دے نکاح تو پہلا کئی دفعہ آسمان تو جبریل امین علیہ السلام نے منو حضرت عائشہ دی تصویر منو لیا کے دکھائیے۔ صحیح مسلم وچ آندا ہے خواب اندر دکھائیے، میں جدوں ریشم دا رومال کھولیا او دے اندر سیدہ عائشہ دی تصویر میں کھول کے ویکھی تے حضرت عائشہ سن۔ پھر نبی رحمت علیہ السلام نے حضرت عائشہ دے نال اللہ دے حکم نال 6 سال دی عمر اندر نکاح کر لیا، ہجرت تو پہلے پھر ہجرت تو بعد۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے اللہ دے رسول رخصتی نہیں سی ہوئی تے تسی اپنی بیوی عائشہ نو گھر لے جاؤ۔ آقا فرماندے نے ابو بکر میرے کول نکاح تے کر لیا پر حق مہر دی رقم نہیں ہے، حق مہر ادا کرن واسطے پیسے نہیں ہیں۔ تے حضرت ابو بکر صدیق کہندے نے سونیا ساڈی دولت، ساڈا مال، ساڈا روپیہ، ساڈا درہم و دینار کس کام دا ہے، تسی دسو کنے پیسے چاہیے نے۔ آقا علیہ السلام نے حضرت عائشہ دا حق مہر 500 درہم سونے دے حضرت عائشہ دا حق مہر ادا کیتا، اور 9 سال دی عمر اندر حضرت عائشہ نو میرے آقا اپنے گھر لے گئے، رخصتی ہو گئی، وقت پیار محبت دا گزرتا گیا، اور میرے پیغمبر علیہ السلام انی محبت، اتنا پیار، انی چاہت کردے نے۔ حضرت عائشہ دے نال نال حضور نے اور بھی شادیاں کیتیاں، لیکن میرے پیغمبر دی محبت دا انداز اللہ دے رسول علیہ السلام سفر کردے حضرت عائشہ نال، آقا کھانا کھاندے حضرت عائشہ دے نال، پانی پیندے حضرت عائشہ دے برتن اندر، ہڈی چوس دے حضرت عائشہ والی۔ میرے پیغمبر اتنا محبت تے پیار کردے تے جدوں سفر کردے حضرت عائشہ نال محبت کردے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنی بیٹی حضرت حفصہ، یہ بھی اللہ دے رسول دی بیوی ہے، کہنے لگے بیٹا تو عائشہ دا مقابلہ نہ کریا کر، عائشہ نبی پاک دی بڑی لاڈلی بیوی ہے تے اس واسطے عائشہ دی ریس نہ کریا کر۔ تے حضرت حفصہ بڑیاں ہی سمجھدار سن۔ ایک دن میرے پیغمبر سفر تے نے، حضرت عائشہ بھی نال، حضرت حفصہ بھی نال، تے حضرت حفصہ حضرت عائشہ نو کہندیاں نے عائشہ اج انج نہ کریے کہ توں میری سواری تے سوار ہو جا، میری ڈولی وچ توں بہ جا، تیری وچ میں بہ جانی ہاں، میری سواری دا نظارہ توں لے، تیری سواری دا نظارہ میں لینی ہاں۔ حضرت عائشہ نے من لیا تے حضرت عائشہ حضرت حفصہ والی سواری تے، حضرت حفصہ عائشہ والی سواری تے میرے پیغمبر علیہ السلام دی عادت مبارک ہے، آقا سفر دے اندر بھی حضرت عائشہ دی سواری دے نال نال اپنی سواری رکھ دینے۔ اللہ دے رسول نے سمجھیا ہے کہ اے سواری عائشہ دی ہے، آقا اے دے نال نال چل دے جاندے نے، پر اے نہیں پتا اے دے وچ تے حضرت حفصہ نے عائشہ دوجے حوض وچ نے، جس ویلے ایک مقام تے جا کے ڈیرا پایا، پڑو ڈالیا، اللہ دے رسول حضرت عائشہ سمجھ کے حضرت حفصہ والی ڈولی دے قریب جاندے نے، جا کے جدوں پردہ اٹھایا تے ویکھیا اے دے وچ عائشہ موجود نہیں، حضرت حفصہ موجود نے۔ اللہ دے رسول کول بہ گئے، لیکن دل وچ اے ہوئی گل ہے میں تے سمجھیا سی اے دے وچ حضرت عائشہ نے، پر عائشہ اے دے وچ نہیں۔ حضرت حفصہ نال آقا گل بات کر دے رہے، اللہ دے رسول گلاں کر دے رہے، میرے پیغمبر دل لگی کر دے رہے۔ حضرت عائشہ کہندیاں نے تے میں انتظار ہی کر دی رہی، شاید ہنے اللہ دے رسول آ جان، ہنے رب دے نبی آ جان۔ کافی انتظار دے بعد اللہ دے رسول
रसूल तशरीफ ना ले आए ते मेरे पैगंबर दा इंतजार कर कर के हजरत आयशा कहंदियां ने मैं जल्दी दे नाल अपने दोवें पैर कढ़ के ते मैं घाह दे विच रख दिते ने ते नाल मैं दुआ कर दियां ऐ मेरे अल्लाह कोई जंगल दा दरिंदा अल्लाह कोई जंगल दा दरिंदा कोई चरिंदा कोई परिंदा या कोई मूजी चीज मैनू डस जाए ते मैं मर जावां अल्लाह दे रसूल दी जुदाई मैं नहीं बर्दाश्त कर सकती ये प्यार है मेरे पैगंबर दा हजरत आयशा दे नाल अल्लाह वालिया सैयदा हजरत आयशा हर इतबार नाल अल्लाह ने शान अता कीता है मुकाम अता कीता है हजरत आयशा दे एक शागिर्द ने इन्ना दा नाम है मसरूक रहमतुल्लाह अलैह ये बहुत बड़े ताबी ने हजरत मसरूक हजरत आयशा कोल आए आंदे ने ऐ मां जी मैं तुहाडे कोलों चंद एक सवाल करना चाहना मैं तुहाडे कोलों अल्लाह दे रसूल दे बारे चंद एक गल्लां पूछना चाहना मां जी अल्लाह ने तुहानू बड़ा इल्म अता फरमाया हजरत इमाम ज़ोहरी रहमतुल्लाह अलैह फरमांदे ने सारी कायनात दे मर्दां दा इल्म ते नबी पाक दियां दूजियां बीवियां दा इल्म एक पासे पर हजरत आयशा दा इल्म सारियां तो ज्यादा है वसी इल्म वालियां ने ते हजरत मसरूक आंदे ने मां जी तुहाडे कोल मैं बड़ा दीन सीखिया है रब दा कुरान सीखिया है हजूर दी हदीस सीखी है पर तीन गल्लां ऐसियां ने जेड़ियां मेरी समझ विच अज तक नहीं आईयां ते मां जी उन्हां गल्लां दे बारे सवाल करा जवाब दियो ते हजरत मां जी ऐशा फरमांदियां ने ऐ मेरे बेटे सवाल कर बेफिक्र हो के बेधड़क हो के जिड़ी तेरे दिल विच गल पुछ लै ते ये जेड़ा ताबी है ना ये सवाल करदा है आंदा मां जी मेरा पहला सवाल है हल रा मुहम्मदन सल्लल्लाहु अलैहि वसल्लम रब्बहू अम्मा जी ये दसो क्या मिराज वाली रात जदों अल्लाह दे रसूल आसमाना ते गए ने अल्लाह दे रसूल ने इन्ना अखां नाल अपने रब नू वेखिया एक सवाल पहला नंबर कि अल्लाह दे रसूल ने मिराज वाली रात अल्लाह दे रसूल ने इन्ना अखां नाल अपने रब नू वेखिया पहला सवाल दूजा ते नाल कहंदे ने हल कातम मुहम्मदुन शैअन मिम्मा ऊहिया इलैहि अम्मा जी दूजा सवाल है वे अल्लाह दे रसूल ते जेड़ी वही आसमान तो उतरती रही है क्या उस वही विचों अल्लाह दे रसूल ने कुछ छुपाया सारा नहीं दसिया तीसरा सवाल है हल मुहम्मदुन हल मुहम्मदुन सल्लल्लाहु अलैहि वसल्लम यालमुल गैब अम्मा जी मेरा तीसरा सवाल है कि रसूल गैब जानते सन किन्ने सवाल हो गए किन्ने तीन सवाल हो गए ये याद रखे सवाल पहला ए वे मिराज वाली रात अल्लाह के रसूल ने रब नू वेखिया दूजा सवाल वही विचों कुछ छुपाया तीजा सवाल अल्लाह के रसूल गैब जानते सन ते मां जी सवाल सुन के की आंदियां ने मां जी फरमांदियां ने लकद कफशारी मिम्मा कुलता ए मेरे आ बेटे आ सवाल करने वाले आ तेरे सवाल सुन के मेरे रोंगटे खड़े हो गए ने तू किवें दा सवाल मेरे कोलों कर लिया किवें दियां गल्लां मेरे कोलों पुछ रही ने ते नाल मां जी कहंदियां ने हुण इन्हां दा जवाब
जवाब सुन लै। पहला सवाल कि मिराज वाली रात रब ने, रब दे पैगंबर ने रब नूं इन्हां अखां नाल वेखिया? मां जी फरमांदियां ने मन हद्दसका अन्ना मुहम्मदन सल्लल्लाहु अलैहि वसल्लम रब्बहू फकद काज़बा। मां जी आंदियां ने बेटा जेड़ा बंदा तेनू ये गल आखे कि अल्लाह दे रसूल ने मिराज वाली रात इन्हां अखां नाल अल्लाह नू वेखिया, ओदे नालों वड्डा झूठा बंदा कायनात विच है ही कोई नहीं। जेड़ा ये आखे कि नबी पाक ने अल्लाह नू इन्हां अखां नाल वेखिया, ओदे नालों वड्डा झूठा बंदा कायनात विच बोलो है ही कोई नहीं। ते ताबी सी ते नाल आंदा मां जी अगर मैं ये गल करां ते एदी कोई दलील, एदी कोई बोलो। मां जी आयशा कोलों शगिरत ताबी सिहाबिया कोलों ज़ौजुन नबी कोलों दलील मंगदा पिया कि मां जी की दलील है कि नबी पाक ने रब नू नहीं वेखिया? ते मां कहंदियां ने बेटा फ़क़ाल अल्लाहु तआला, फिर को सुभान अल्लाह, क़ाल अल्लाहु तबारक व तआला। बेटा मैं नहीं आंदी, अल्लाह ने आप फरमाया है। अल्लाह पाक ने किया क्या है? अल्लाह फरमाते ने ला तुदरिकुल अबसार व हुवा युदरिकुल अबसार व हुवल लतीफुल खबीर। मां दियां ने बेटा अल्लाह दा कुरान आंदा है ला तुदरिकुल अबसार, अल्लाह नू कोई अख वेख सकदी, अल्लाह पाक नू कोई अख वेख नहीं सकदी। वाहुवा युदरिकुल अबसार, अल्लाह दी अख हर एक नू वेखदी है। क्यों? वाहुवल लतीफुल खबीर, क्योंकि अल्लाह तबारक व तआला बरीक खबरां भी जानन वाले ने, वेखण वाले ने। ते आंदा मां जी दूजा सवाल, मां जी फरमांदियां ने मन हद्दसका अन्ना मुहम्मदन कातम शय्यम मिम्मा ऊहिया इलैहि फकद काज़बा। ए मेरे बेटे मसरूक, जेड़ा बंदा तेनू ए आके अल्लाह दे रसूल ने सारा दीन साडे तक नहीं पहुंचाया, मां जी कहंदियां ने ओदे नालों वड्डा झूठा बंदा दुनिया च है ही कोई नहीं। अल्लाह दे रसूल ते वही आए ते नबी पाक ओ पैगाम ना सुनान, ओदे चो कुछ सुना लैन ते कुछ छुपा लैन, कुछ सुना लैन ते कुछ लुका लैन। मां जी फरमांदियां ने इंज नहीं बेटा हो सकदा। आंदे ने मां जी एदी दलील की है? वाह मसरूक मैं तेरी अजमत तो सदके जावां। अगे माए मुफसरे कुरान, मुहद्दिसा, हाफिजा, आलिमा, फकीहा, तैयबा, ताहिरा, मुज़क्किया, अल्लाह जुल जलाल दी कसम मोमिना दी मां। ते ताबी कह रहे मां जी दलील दियो कि की दलील है कि अल्लाह के रसूल ने वही सारी दी सारी पुजाई है। मां आंदियां ने सादा कल्लाह ताला, बेटा मेरे अल्लाह ने फरमाया कि आखिया या अय्यो हर रसूल बल्लिग मा उनज़िला इलैका मिर रब्बिक फ़इल्लम तफ़अल फ़मा बल्लगता रिसालतहु वल्लाहु यासिमुका मिनन्नास।
بیٹا میرا اللہ کہہ رہا ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، اے میرے پیارے رسول جیڑا پیغام جیڑی وئی اللہ والوں تواڈے تے آ جائے انہوں چھپایا جے نہ، انہوں لکایا جے نہ، بلغ انہوں پہنچایا جے، حق سنایا جے، لوگاں کولوں تانوں میں آپ بچا لواں گا۔ ماں دیے بیٹا جڑا تینوں اے آکے اللہ دے رسول نے سارا حکم دین والا نہیں سنایا، کچھ لکایا ہے تے کچھ چھپایا ہے، فرمایا او دے نالوں وڈا جھوٹا تے بے ایمان بندہ دنیا وچ کوئی نہیں۔ تے آندا ہے ماں جی میرا تیجا سوال کہ اللہ دے رسول علیہ السلام ماں جی اے دسے آجے کہ اللہ دے رسول علیہ السلام من حدثکا ان محمدن صلی اللہ علیہ وسلم یعلم الغیب، ماں جی منو اے دسے آجے کہ اللہ دے رسول غیب جان دے سن، جان دے سن۔ ماں جی کولوں سوال کر رہے نے جنہ دن بھی نبی پاک نال گزارے، راتاں بھی نبی پاک نال گزاریاں، خلوت بھی نبی پاک نال، جلوت بھی نبی پاک نال۔ اللہ والیا 6 سال دے عمر اندر نبی پاک دے گھر وچ آ گئیاں، نکاح وچ آ گئیاں، سارا ہی عرصہ ماں نے اللہ دے رسول نہ گزاریا ہے۔ صحابی تابی سوال کر رہے ہے حالی یا علم الغیب محمدن یعلم الغیب، ماں جی دسے آجے اللہ دے رسول غیب جان دے سن؟ ماں جی کہندیاں نے فقط کذبا، اس بندے نال وڈا کذاب جھوٹا بے ایمان بندہ دنیا وچ کوئی نہیں جیڑا اے گل کرے اللہ دے رسول غیب جان دے سن۔ تابی آندے ماں جی جے کوئی دلیل پوچھ لے تے اے دی کی دلیل ہے کہ اللہ دے رسول غیب نہیں سن جان دے؟ تے ماں جی کہندیاں نے صدق اللہ تعالی، اللہ پاک نے سچ فرمایا ہے۔ تے کی آکھے ہے قرآن دا 12:21 جے تے اللہ فرماندے نے قل لا یعلم الغیب قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ۔ ماں کہندیاں نے اللہ پاک نے آپ فرمایا ہے اے میرے پیارے بیٹے، اللہ نے فرمایا ہے سونیا تسی آپ اعلان کر دیو قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، زمینہ آسمانہ دا غیب اللہ دے سوا دوجا کوئی جاندا؟ بولو۔ ماں آندیاں نے جیڑا بندہ اے گل آکھے نبی پاک غیب جان دے سن ادو وڈا بے ایمان تے جھوٹا بندہ دنیا وچ ہی کوئی نہیں۔ ماں دی گل سچی ہے کہ جھوٹی ہے؟ بولو۔ ماں جی عائشہ اللہ نے ایویں نہیں عظمتاں عطا فرمائیاں، ایویں نہیں رب نے شان دیتا، اللہ دی قسم میری تیری ماں اللہ پاک نے ایویں نہیں انہاں نو عظمتاں نہ نوازیا۔ آئیے ذرا دیکھنا غور فرمانا، ایک دن اللہ دے رسول علیہ السلام نے سفر تے جا رہے تے میرے پیارے نبی دی عادت مبارک، میرے آقا جدوں ہی سفر تے جاندے 9 بیویاں سن میرے مصطفیٰ دیاں تے آقا ظلم نہیں کر دے گھر وچ، آقا بیویاں دے درمیان پرچیاں پا لیندے، قرا پا لیندے، جدا نام نکلدا انہوں نال سفر تے لے جان، جدا نام نکلدا اللہ دے رسول علیہ السلام سیدہ عائشہ نال نے تے میرے پیغمبر سفر تے نے چل دے جا رہے نے، ایک جگہ تے پڑاؤ ڈالے ڈیرا پایا ہے، صحابہ کہندے نے نماز دا وقت قریب سے تے جس جگہ تے ڈیرا ہے اوتھے پانی بھی کوئی نہیں، نماز پڑھنی ہے وضو کرنواتے پانی بھی کوئی نہیں، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ قافلے دے نال نے تے
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اے زوجہ محترمہ سیدہ حضرت عائشہ اللہ دے رسول علیہ السلام نو آ کے دس دیاں نے آندیاں نے سونیا گزارش اے وے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے میں قضائے حاجت لے گئی سا میرا ہار گواچ گیا موتیاں دا ہار گم ہو گیا تے نبی پاک علیہ السلام نے صحابہ نو فرمایا صحابہ جاؤ ادھر حضرت عائشہ گئی سن ہار لبو تلاش کرو صحابہ گئے ہار نہیں لبدا اللہ دے رسول اپنے اونٹ دے کول نے حضرت عائشہ اونٹ نہ ٹیک لا کے بہ گئیاں پریشان تے میرے پیغمبر علیہ السلام نے حضرت عائشہ دی گود اندر اپنا سر مبارک رکھیا اللہ سور بھی لیٹ گئے نیند صحابہ بڑے پریشان نماز دا وقت تنگ ہوندا جا رہا ہے تے صحابہ حضرت ابو بکر صدیق نو کہندے نے حضرت تہاڈی بیٹی نے کی سانو وحد پا چڑھیا ساریاں نو ایک دی وجہ تو سارا ہی قافلہ پریشان ہے اللہ دے رسول پریشان حضرت ابو بکر پریشان ہو کے آئے حضرت عائشہ نو نا حضور سوتے سن کونی ماری حضرت ابو بکر نے پیٹ اندر وکھی اندر حضرت عائشہ فرماندیاں نے انی تکلیف ہوئی انی درد ہوئی اکھاں وچوں آنسو آ گئے پر میں ہلی نہیں کہ کتے اللہ دے رسول دی نیند خراب نہ ہو جائے سبحان اللہ اتنا پیار ماں جی عائشہ دا اللہ دے رسول نال حضرت عائشہ کہندیاں نے میں بڑی تکلیف وچاں تے کہندے نے کی مصیبت پائی آ تینوں پتہ نہیں نماز بھی پڑھنی ہے پانی بھی کوئی نہیں اجے اینی گل ہو رہی ہے اللہ دے رسول بیدار ہو گئے جاگ آئی عائشہ دی اکھاں وچ آنسو تے آسمان تو جبریل آ گئے کہو سبحان اللہ جبریل آئے آ کے میرے پیغمبر تے وہی لے کے آئے آ کے آندے نے سونیا عائشہ دی تکلیف اللہ نو بارے وچ میری عائشہ بندی پریشان ہوئے تے مینوں بارے وچ نہیں میں اپنا قانون بدل دینا اللہ جی قانون کی ہے اللہ فرمان دینے وَإِن كُنتُمْ مَرْضَىٰ أَوْ عَلَىٰ سَفَرٍ أَوْ جَاءَ أَحَدُكُم مِّنَ الْغَائِطِ أَوْ لَمَسْتُمُ النِّسَاءَ فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا اللہ فرمان دے نے جدوں سفر تے ہوو تسی اپنیاں بیویاں نو چھویا ہووے فرمایا یا تسی پکیزی دی حالت وچ نہ ہوو اللہ فرمان دے نے فَلَمْ تَجِدُوا مَاءً اللہ فرمان دے نے تانوں پانی بھی نہ ملے فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا تسی پاک مٹی نال وضو اج تو بعد کر لیا کرو میں تہاڈی عبادت نو عرش والا ایندی قبول کر لواں گا جدوں یہ قرآن دی ایت نازل ہو گئی نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی شرمندگی نال بیٹی کو لائے آ کے آندے نے عائشہ میں نہیں سن سمجھدا اللہ دے ہاں تیرا ایڈا اونچا مقام ہے کہ اللہ نو تیری تکلیف بھی برداشت نہیں ہوئی تے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے آندیاں نے میرے ابا جان میں تے اس قابل نہیں میرے رب دا احسان ہے اے اللہ دا میرے تے فضل ہے اللہ دی میرے تے رحمت ہے اللہ والیا اللہ دی قسم کام میں کی دساں ایک دن ایسا بھی آیا حالات بدل دے گئے جنگاں چو اللہ فتح دیندے رہے مال غنیمت ہوندا رہیا حالات بہتر تر بہتر ہوندے گئے ایک دن انجدا بھی آیا ساریاں بیویاں رل کے میرے پیغمبر دیاں ازواج النبی مل کے آئیاں آ کے آندیاں نے اللہ دے رسول اسی تہاڈے نال اج ایک گل کرنی ہے میرے آقا فرماندے نے کرو کی گل کرنا چاہدیاں جے آندیاں نے سونیا اساں بڑے بڑے اوکھے حالات ویکھے نے دو مہینے پے در پے گھر چولہے وچ اگ نہیں سی بلدی میرے پیغمبر دے گھراں دا اے حال ہے افاقے پریشانیاں کئی دنوں تک فاقہ تے سونیا
ہن تے اللہ نے اسلام نو عزت عطا کر دیتی ہے، کامیابیاں مل گئیاں نے، فتوحات مل گئیاں، مال غنیمت خزانیاں چ وافر پیا ہے، تے ساڈا دل کردا ہن اسی بھی زندگی عیش والی، عشرت والی، موج والی گزاریے، تے سونیا سانو بھی ذرا مال و دولت دیو نا، جڑا مال غنیمت ہوندا ہے سانو او دے وچوں وافر مال دیا کرو، کپڑے بنائیے، زیور بنائیے، سونے نال عورتاں نو پیار بڑا ہے، مال زیادہ ہوئے گا، کھان پین چنگا ہوئے گا، بچیاں دے کپڑے، اپنے روز مرہ دی زندگی بہتر کر لواں گے۔ لال فرماتے ہیں اچھا مال غنیمت چاہیے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا اچھا اے گل ہے، آقا فرماندے نے مینوں تے دنیا نال پیار، بولو کوئی نہیں، جدا کلمہ پڑھیا ہے انہوں دنیا نال پیار، تے جنہاں نے پڑھیا ہے انہوں ہے کہ نہیں؟ نہ ماں ویندا ہے، نہ بہن دا حصہ ویندا ہے، نہ بھرا ویندا ہے، نہ پیو ویندا ہے، نہ ہمسایا ویندا ہے، نہ یار ویندا ہے، جتھے پنجا فٹ ہو جائے گوشت ہی کٹ کے لے آندا ہے۔ جن نے کلمہ پڑھیا ہے او دی دنیا نال اے حقیقت پیار ہے، تے جدا پڑھیا ہے وہ آندے نے مینوں دنیا نال نہیں پیار، آقا فرماندے نے مینوں تے دنیا نال پیار نہیں، تے مینوں تہاڈی گل سن کے نا تکلیف ہوئی ہے، تے آقا فرماندے نے اے تہاڈی گل سن کے میں 1 مہینہ اللہ دی قسم گھر نہیں آواں گا، کسے بیوی دے گھر نہیں آواں گا۔ حضور نا ایک مکان بنیا سی، او دے اوتے ایک چھوٹا کمرہ بنیا سی بالا خانہ، حضور 1 مہینے واسطے اوتھے بند ہو گئے، صحابہ کرام بڑے ہی پریشان، ماں جی ایسا کہندیاں نے گل تے کر لئی تے ٹھڈوں بڑی میں پریشان کہ میں کیوں یہ گل کہی نہ کر دی، آندیاں نے میں دن گن گن کے گزارنیاں، اج 1 دن ہویا ہے، اج 2 دن ہوئے نے، اج 10 دن ہوئے نے، ماں جی کہندیاں نے صحابہ کرام ہی بڑے پریشان، تے اجے 29 دن ہوئے، کنے بولو بولو 29 دن ہوئے نے، تے میرے پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے، تے ماں جی عائشہ صدیقہ وال آئے، کتھے آئے؟ حضرت عائشہ صدیقہ دے حجرے وچ آئے، سلام لیا، اے نہیں کہ مہینے بعد آئے تے منہ وٹیا ہے تے آدم بو کر دیا رہے، نا میرے پیغمبر خوش خورم ٹم ٹماندا چہرہ، جیڑے چہرے نو 14ویں دا چن ویکھے شرما جائے، آقا مسکراندے آ رہے نے، تے میرے پیغمبر آ کے کی آندے نے، السلام علیکم یا اہل البیت، گھر والیو السلام علیکم۔ نبی پاک علیہ السلام مہینے تک ناراض رہ گھر آئے تے خوش خرم، ماں جی عائشہ بھی بڑیاں خوش طبع، آندی نے حضور تساں تے مہینے بعد ہونا سی، اج 29 دنوں بعد ہی آ گئے ہو، نہیں دل لگا؟ حضور مسکرا پے، آقا فرماندے نے پیاری عائشہ مہینہ کدی 29 دنوں دا ہوندا ہے، کدی 30 دنوں دا ہوندا ہے، مفسرین نے لکھیا ہے، محدثین نے لکھیا ہے، او مہینہ واقعی 29 دنوں دا سی، عربی مہینہ 29 دا یا 30 دا، آقا فرماندے نے میں مہینے بعد ہی آیا ہاں، تے اللہ دے رسول آ گئے ہو؟ جی آ گیا، آقا فرماندے نے پھر تہاڈا جڑا مطالبہ ہے او دے بارے میں پیغام لے کے آیا، میرے اللہ نے منوں پیغام دیتا ہے، اللہ ذوالجلال دی قسم، حضرت عائشہ بیٹھیاں نے، حضور کہندے نے میں حکم لے کے آیا رب دا، ماں جی کہندی ہیں حضور کی حکم لے کے آئے ہو؟ آقا کہندے نے رب فرماندے نے یا ایھا النبیو قل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا،
اللہ کہندے نے اے میرے پیارے نبی اپنیاں بیویاں نو کہہ دیو اگر مال چاہیے اگر دولت چاہیے اگر پیسہ چاہیے اگر سونا چاہیے زیورات چاہیے نے کپڑے چاہیے نے دنیا دی زیب و زینت چاہیے میرے سونے نبی انہاں نو دے دیو انہاں نو بولو دے دیو تے نال کیا کہ ہے فرمایا وَأُسَرِّحُكُنَّ سَرَاحًا جَمِيلًا تے سونیاں دولتاں دے کے نال انہاں نو طلاقاں بھی دے دیو فارغ کر دیو دنیا دی دولت دنیا دا مال زیور دنیا کائنات دی دولت چاہی دی فرمایا سونیاں دے دیو تے نال دے کے انہاں نو طلاقاں دے دیو فارغ کر دیو وَأُسَرِّحُكُنَّ سَرَاحًا جَمِيلًا انہاں نو اچھے طریقے نہ فارغ کر دیو تے اگلا حکم وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ عَدَّ لِلْمُحْسَنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا فرمایا جے اللہ تے او دے رسول نال محبت کر دیاں جے اللہ تے او دے رسول نو پسند کر دیاں جے آخرت نو پسند کر دیاں جے جنت نو پسند کر دیاں جے پھر دنیا دے مال دا مطالبہ نہ کرو پھر اللہ رسول نو تے آقا فرماندے نے میری پیاری عائشہ دھیان نال سوچ لے سمجھ لے اپنے ماپیاں نال مشورہ کر لے ہن دولت لینی جے کہ میرے گھر وچ رہنا جے تے ماں جی عائشہ دیاں اکھاں وچ آنسو آ گئے تے میرے پیغمبر علیہ السلام نو کہندیاں نے اختارت اللہ و رسول میں تے اللہ تے او دے رسول نو پسند کرنیاں مینوں دنیا دا مال تے دولت نہیں چاہیے دے فَإِنِّي أُرِيدُ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ میں تے اللہ تے او دے رسول نو تے آخرت تے جنت نو پسند کرنیاں سونے مینوں نہیں دولت مال چاہیے تے دوجیاں بیویاں دا مینوں نہیں پتا انہاں دا کی ذہن ہے تے میری گزارش ہے جیڑا میں جواب دیتا ہے دوجیاں میریاں شوقناں نو نہ دسیا دے کہ عائشہ نے کی آکھیا ہے تے آقا فرماندے نے اے میری عائشہ میں جابر تے ظالم بن کے نہیں آیا محمد ایک مبلغ بن کے آیا فرمایا میں نہیں تیری گل چھپا سکدا مینوں پوچھن گے میں دساں گا تے ماں جی عائشہ کہندیاں نے میں خاموش ہو گئی اللہ دے رسول ایسے دوجیاں بیویاں کول گئے جا کے واری واری پوچھیا کہ تہاڈا کی خیال ہے دنیا دی دولت چاہیے یا کہ آخرت تے ساریاں بیویاں دے نے حضرت عائشہ نے کی آکھیا ہے کہو سبحان اللہ حضرت عائشہ نے کی جواب دیتا ہے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ نے تے آکے آئے اخترت اللہ ورسول وارید الاخرہ میں تے اللہ تے او دے رسول نو پسند کرنیاں تے آخرت دے کر جنت نو پسند کرنیاں ساریاں امہات المومنین آندیاں نے سونیاں سانو دنیا دی دولت نہیں چاہیے دے سو بار اسی ہاں رازے سو بار اسی ہاں رازے اللہ دے رسول اسی اسے گل تے رازے اللہ دے رسول سانو مل گئے نے سانو دنیا دی دولت نہیں چاہیے دے اللہ دی قسم میرا مالک انہا عظمتاں والا ہے جن نے ماں عائشہ نو انی شان عطا کی دیئے ایک دن ایسا بھی آیا کہ جدوں حضرت عائشہ دی واری ہوندی نا سارے صحابہ ماں جی عائشہ وال اللہ دے رسول نو تحفے کل دے کوئی کھانے دا کوئی چادر کوئی پنیر کوئی کھجوراں تے دوجیاں ازواج النبی پریشان ہو کے نا گل تے نہیں کر سکدیاں انہا ایک دن حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نو آندیاں نے فاطمہ
اللہ دے رسول نو ساڈے والوں آکھو کہ صحابہ نو آکھو انصاف کریا کرو، ساریاں دیاں واریاں تحفے بھیجیا کرو، تسی عائشہ دی واری اندر زیادہ تحفے بھیج دیو۔ آقا فرماندے نے میری بیٹی فاطمہ جہدے نال تیرا باپ محمد پیار کردا ہے تینوں او دے نال پیار نہیں۔ حضرت فاطمہ چپ ہو گئیاں، شرمندگی نال واپس آ گئیاں تے آ کے کہندیاں نے میری جرت نہیں میں اللہ دے رسول نے کہہ سکاں، تہاڈا مسئلہ آپ ہی حل کرو۔ تے ازواج النبی نے ماں جی حضرت ام سلمہ نو تیار کر لیا کہ تسی اللہ دے رسول نو آکھو صحابہ کرام ساریاں گھراں چ تحفے بھیجن کرن، حضرت عائشہ دی واری اندر زیادہ کیوں تحفے بھیجدے نے؟ اللہ دے رسول فرماندے نے ام سلمہ تو عائشہ دے بارے محمد نو تکلیف نہ دے، میرا دل نہ دکھا، مینوں اے دے بارے اذا نہ دے۔ عائشہ دا مقام دوجیاں نالوں بلند بالا ہے، کیوں بلند بالا ہے؟ آقا فرماندے نے اے او میری بیوی ہے، اے دے حجرے وچ میں ہننا، اے دے بستر تے ہننا تے آسمان تو جبریل قرآن لے کے آ جاندا ہے۔ کی شان دساں امی عائشہ دا، کی شان دساں امی عائشہ دا، جدی شان دے وچ قرآن آیا، جدے دار اقدس اتے چل چل کے جبریل وی کرن سلام آیا، او تے بیٹی پاک صدیق دیئے جدے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے سارے نہیں بولے اصحاب نبی دے، تہاڈی بھی گواہی پہ جے اصحاب نبی دے، اجے چپ بندے سارے نے اصحاب نبی دے۔ کی شان دساں امی عائشہ دا، جد شان دے وچ قرآن آیا، جد دار اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا، او تے بیٹی پاک صدیق دیئے جد شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے۔ کی شان بلال سہارے دا، جن ساتھ نہیں چھڑیا پیارے دا، اتے پتھر تھلے انگیارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات مما یقولون۔ فرمایا اے میرے اللہ نے اے میرے پیاریا گندیاں عورتاں گندیاں بندیاں واسطے، پاک عورتاں پاک بندیاں واسطے، پلیت عورتاں پلیت بندیاں واسطے، طیب عورتاں طیب بندیاں واسطے۔ ایک صحابی آندے نے سونیا اج تک تواڈے جسم تے کوئی گندی مکھی اج تک بیٹھی ہے؟ اللہ دے رسول نے فرمایا مینوں اللہ نے جدوں دا نبی بنایا ہے آج تک میرے وجود تے گندی مکھی نیڑے بھی آئی، گندی مکھی میرے قریب نہیں آئی۔ تے صحابی آندے نے سونیا گندی مکھی تے رب تواڈے وجود دے نیڑے نہیں آن دیندا تے گندی عورت آ سکتی ہے؟ بولو نہیں آ سکتی۔ یہ دی تفصیل انشاءاللہ میں اگلے خطبے اندر عرض کرانگا۔ اللہ تبارک و تعالی سانو اپنیاں ماواں دا قدر شان مقام سمجھن دی پہچانن دی اللہ توفیق عطا فرمائے۔ میرے بھائیو ازواج النبی دا احترام، بلکہ دیکھو ایک عام بندہ ماں دی گستاخی کرے تے کتھے جاندا ہے؟ سارے نہیں بولے، بولو دوزخ وچ۔ تے جڑا ساریاں مومناں دی ماں دی گستاخی کرے او کیویں جنت جا سکدا ہے؟ او دا کی حل ہے؟ لو انو فی الدنیا والآخرہ۔ اللہ دا قرآن کہہ رہا ہے
اللہ فرماتے نے جیڑا میرے نبی دیاں بیویاں نو مندہ بولدا ہے، تبرہ کردا ہے، غلط کردا ہے، سب شتم کردا ہے، گالی دیندا ہے، اللہ فرماندے نے میں رب کہنا لوئے نو فی الدنیا والآخرہ، فرمایا او دے تے میری رب دی لعنت ہے، دنیا وچ بھی آخرت اندر بھی، جیتے تے رب دی لعنت ہوئے، رسول دی لعنت ہوئے، مومنہ دی لعنت ہوئے، او مومنہ دی ماں نو گندہ نام ہی ماں مننے، او دے نام منن نال ماں دی شان فرق آ سکدا نہیں آ سکدا۔ اس واسطے آئیے امہات المومنین دا احترام ادب ساڈے تے لازم ضروری فرض ہے، اللہ سانو اپنیاں ماواں دا ادب احترام کرن دی اور انہاں دا شان پہچانن دی اللہ توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اگلے خطبے اندر ماں جی دا تفصیلی ذکر کراں گا، اللہ کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔